تسی اپنے بچیاں نو دین تو دور کر دے پہ جے ان قریب وہ دن ایسا بھی آ جائے گا، اللہ نہ کرے ایسا دن نہ آئے، مگر مینوں لگدا ہے جدا دن آ جائے گا تانوں جنازہ پڑھان واسطے جناب عالمی دین محلے چ نہیں لبے گا، تانوں جناب نکاح پڑھان واسطے عالمی دین نہیں لبے گا، اگر تسی اپنے بچیاں نو دنیا والے پاسے نہیں رکھیا، دین نہ پڑھایا۔ اے لاہور دے اندر اللہ اکبر پچھلے سالاں دے اندر چند سالاں دے اندر ایک بڑا مشہور واقعہ ہویا، ایک بندے نے ساری زندگی محنت کر کر کے اپنے بیٹے نو تعلیم حاصل کروائی، وہ دوسرے ملکاں اندر پڑھنے واسطے گیا، کوئی 22 سال دوسرے ملکاں اندر پڑھ کے آیا، بڑیاں بڑیاں ڈگریاں لے کے بڑی شہرت لے کے آیا، واپس آیا بڑی چنگی پوسٹ تے بٹھا دیتا گیا پاکستان دے اندر، تے اوندا باپ چند دناں دے بعد فوت ہو گیا، جدوں دا جنازہ پڑھان لگے تے مولانا جنازہ پڑھان لگے نے تے مولانا نے جناب دسیا کہن لگے اللہ اکبر، تے پیچھوں آواز دیتی ہے منڈے نے کہندا مولانا ایک واری رک جاؤ ٹھہر جو میری ایک گل سنو نا، کہن لگا کی گل ہے، کہن لگا پہلے دسو تے صحیح نا جنازے چ پڑھنی کیڑی چیز ہے، پہلے دسو نا میں کی پڑھنا ہے جنازے اندر، کہن لگا اللہ دیا بندیا ایڈیاں ایڈیاں بڑیاں ڈگریاں لیاں نہیں، اتنے اتنے کالجاں یونیورسٹیاں دے اندر دنیا دے اندر بڑیاں بڑیاں یونیورسٹیاں چ ٹاپ دیاں ڈگریاں لے کے آیا ہے، تے تینوں اینا بھی پتہ نہیں کہ باپ مر جائے تے جنازے چ دعا کیڑی پڑھنی ہے، تینوں اینا ہی پتہ نہیں نماز جنازہ دیاں دعاواں کی نے، یار اے تے ہر مسلمان دا دوسرے مسلمان تے حق ہے کہ بندہ فوت ہو جائے نا تو اندہ جنازہ پڑھیا جائے، نماز جنازہ اندر جاندے ہو منہ بند کر کے کھڑے رہندے ہو، انہوں پتہ ہی کوئی نہیں جنازے دعا کیڑی پڑھنی ہے، اللہ دے بندے آج توں دوسرا انج کردا پے، کل تیرا جنازہ اٹھے گا انج دے ہی بندے جنازہ پڑھن گے، لہذا یاد کرو جنازے جنازہ دیاں دعاواں۔ اے بندہ کہن لگا مینوں پتہ ہی کوئی نہیں میں کی پڑھنا ہے، اپنے باپ دی قبر تے دوسرے دن اپنیاں ساریاں ڈگریاں نو اگ لا کے ساڑ دیتا اس جوان نے، تے رو کے کہندا سی ابا اٹھ کے مینوں دسنا میں کیڑی ڈگری پڑھاں تے اللہ تینوں معاف کرے گا، میں کیڑی ڈگری نو کھول کے اوندا مطالعہ کراں تے اللہ تیرے تے مہربان ہو جائے۔ ایڈیاں ایڈیاں ڈگریاں لے کے دتیاں نہیں، انہاں چ ایک ڈگری بھی انج دی نہیں لے کے دتی جڑی مینوں دین دی تعلیم دیندی، جڑی مینوں نماز جنازہ دا طریقہ سمجھا دیندی، نماز جنازہ دیاں دعاواں سمجھا دیندی۔ اللہ والےو اللہ نے تانوں نعمت عطا کیتی ہے، اللہ دا گھر موجود ہے، تہاڈے کول بڑے بےمتی قاری صاحب موجود نے، لے آؤ اپنے بچیاں نوں قاری حمزہ صاحب دے کول تے بچیاں نوں دین پڑھا لو، اپنے بچیاں نوں قرآن پڑھا لو، رب ذوالجلال دی قسم ہے سرگودا والےو اگر تسی بچے دیندار نہ بڑھائے تواڈے مرن تو بعد تواڈے واسطے صدقہ جاریاں نہیں بنن گے بلکہ وبال جہان بن جان گے۔ اپنے بچیاں نوں دین پڑھاؤ، اپنے بچیاں نوں دین والے پاسے لاؤ، تسی کی جان دے جے دین دی اہمیت دا تانوں پتہ نہیں ہے۔ اللہ اکبر، دنیا پڑھاؤ ضرور پڑھاؤ، میں دنیا دی تعلیم دی مخالفت نہیں کردا، مگر اللہ دے بندے اصلی علم دین دے علم نو کیا جاندا ہے، اللہ اکبر، علم النافع دین دے علم نو کیا جاندا ہے، نجات دا سامان دین دے علم نو کیا جاندا ہے۔ اپنے بچیاں نو دین پڑھاؤ۔ ایتھے حالات پتہ ہے کی بنے پے نے، مہمان آندا نا گھر وچ تے بچہ اگے ہوندے ڈا دیندے نے، پرونے نو پتر سنا ذرا انہاں نو ABC سنا، وہ ساری سنا دیندا ہے، انہاں نو انگلش دا فلانا ترانہ سنا، وہ سارا سنا دیندا ہے، انہاں نو انگریزی وچ گانا سنا، وہ سارا سنا دیندا ہے۔ تو کوئی بندے پھر چنگے بھی ہوندے نے، وہ کہندا چلو جی بڑا کچھ سن لیا بچہ، ہن بیٹھ جا پتر تے ذرا سورۃ الفاتحہ سنا کھا بھلا، تے وہ پھر باپ کہہ رہا ہوندا او نہیں جی تسی کیڑے کام نو پے گئے، ہجے 7 سال دا تا بچہ ہے، اینوں کتھوں سورۃ فاتحہ آ گئی، یہ انگریز دا بچہ ہے، اے عیسائی ہے، اے ہندو دا بچہ ہے، اینوں انگلش ساری آندی ہے، ABC ساری آندی ہے، انگلش دے ترانے تے گانے آندے نے، اینوں انگلش دے وچ ہاتھ نو کی کہنا ہے، انگلی نو کی کہنا ہے، کان نو کی کہنا ہے، نک نو کی کہنا ہے، اینوں سورۃ الفاتحہ ہی نہیں آندی۔ بچے بچے رہ گیا، تیرے وڈے وڈے لیڈراں نو بیٹھیاں اسمبلی چ بیٹھیاں نو سورہ اخلاص نہیں آندی۔ اے لیڈر نے جڑے پاکستان دے تیرے بڑے وڈے وڈے لیڈر بنے بیٹھے، سورۃ الاخلاص نہیں ہم کنے سالاں بعد پھر پڑھی تے پھر چوڑ نو نہیں ہوئی، کنے سالاں بعد دوبارہ پھر پڑھی، وہ کو بول ہی پیو نے کہ تو دوبارہ نہ ہی پڑھی تو پھر غلط پڑھے گا۔